گئے رب ذوالجلال نے فرمایا میں اپنی عزت و جلال دی قسم جڑا بندہ بسم اللہ الرحمن الرحیم پڑھے گا جس چیز اتے پڑھے گا اس چیز میں میری رحمت آ جائے گی اگر خود پڑھے گا اللہ تعالیٰ نے فرمایا میں او دے نال ہو جاواں گا میری رحمتاں او دے نال ہو جاواں گیاں میرے کریم آقا نے ارشاد فرمایا ہر او کم نامکمل جڑا بسم اللہ تو بغیر شروع کیتا جاوے فرمایا جڑے کم اندر ہر نیک کم اندر کرن تو پہلے بسم اللہ پڑھ لیا کرو واڈے کم اندر اللہ برکتہ نازل فرما دے گا اللہ برکتہ نازل فرما دے گا میرے لجپات کریم آقا نے ارشاد فرمایا رب ذوالجلال نے جہنم دے دروگے 19 رکھے نے بسم اللہ دے حرف کی 19 نے فرمایا جڑا کثرت نال بسم اللہ دی تلاوت کرے گا اللہ کل قیامت والے دن بسم اللہ دے ہر حرف دے بدلے جہنم دے 19 دروگیاں نو بند کر دے گا بسم اللہ او دے بعد ڈھال بن جائے گی او بندہ رب دی جنت دا مستحق بن جائے گا رب دی جنت دا مستحق بن جائے گا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا امام ابن کثیر نے اپنی تفسیر اندر لکھیا صاحب تبیان القرآن نے لکھیا امام جلال الدین سیوطی نے در منصور تو لکھیا حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام گزر دے جا رہے نے چل دیاں اللہ دے نبی ایک جگہ قبر کو گزرے اس قبر والے موقعہ دردناک عذاب در مبتلا ہے اللہ دا عذاب ہو رہا ہے اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام کولوں گزر گئے کچھ وقت کچھ عرصے بعد واپس آئے دیکھیا اس قبر اندر اللہ دی رحمتاں بس رہیاں نے اس بندے دی قبر جنت دا گلزار بنی ہوئی ہے جنت دا گلزار بنی ہوئی ہے اللہ دے نبی وقت گئے رو کے پروردگار دبا کرتے عرض کتی مولا پہلو آیا سا اس قبر تے عذاب سی ہونا آیا تیری رحمتہ پیا وسبیاں نے یا اللہ ایک ہی معاملہ ہے ایک توجہ کرنا میرے بھائیا اللہ تعالیٰ نے فرمایا میرے عیسیٰ اے میرے بندہ کدے دنیا دیسی ایک بیٹا سی چھوٹا بیٹا انہیں اپنی بیوی نو وصیت کی جدو میرا بیٹا بڑا ہو جائے گا انہوں دین کی تعلیم دینی ہے اے میرے پیارے نبی اے بندہ قبر تے آیا گناہگار سی گناہوں کی وجہ تو عذاب کے اندر مبتلا سی اج ایدہ بچہ بولنے قابل ہوئے انہیں جا کے کاری صاحب کول بے کے بسم اللہ الرحمن الرحیم پڑھے آئے پہلے ایدے گناہوں دی وجہ تو انہوں عذاب دے رہا سا آج ایدے پتر نے میری زمین تے پیر کے مینو رحمان رکھے آئے مینو رحیم رکھے آئے میری رحمت نے گوارا نہیں کیتا ایدہ بچہ مینو رحمان آکھے مینو رحیم آکھے میں ایدے پیو نو عذاب کا دیوا اس وقت بسم اللہ دی برکت نال اے دی قبر نو عذاب ہٹا کے جنت دا گزار میرے رجپال تکریم آقا نے ارشاد فرمایا الغیبت اشد من الزنا غیبت زنا تو بھی بڑا گناہ ہے زنا تو بھی بڑا گناہ اگر دنیا تے ہے تو غیبت سرکار کو لوگ پوچھے گا سونے ہو آقا سیاپا نے کی تھی سونے ہو ساڑھے ماں باپ ٹوڑے قدمہ تو قربان ہو جان آقا غیبت ہے کیے ایک جملے اندر میرے کریم نبی نے اس گناہ نو بیان فرمایا ہر او بات ہر او گل جیڑے تو اپنے مسلمان پر آدھی او دی پشت پچھے کرے
او دی پسے پشت کریں اگر تو سوچیں اگر گل میں اپنے پرا دے سامنے کردہ تے انہوں چنگی نہیں سی لگنی فرمایا ہارو گل چاہے کوئی کسے دے رنگ دے بارے بولے کسے دے قد دے بارے بولے کسے دی ذات پات دے بارے بولے فرمایا ہر او گل غیبت دے زمانے پر آئے گی جڑی گل مسلمان پر آدھے پیچھے کیتی جاوے سوچے بندہ خود کہ اگر اے گل میں دے سامنے کردہ انہوں چنگی نہیں سی لگنی رب ذوالجلال نے قرآن اندر بھی دی مذمت بیان فرمائی میرے رب نے فرمایا وَلَا يَقْتَبْ بَعْدُكُمْ بَعْدًا اے لوگوں ایک دوسرے دی غیبت نہ کرے آجے اَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا کیا ٹوڑے پسند کردہ ہے کہ اپنے مردہ پر آدھا گوشت کھائے اس واسطے سرکار نے فرمایا غیبت کرنا والا بندہ انی دیر تک انہوں معافی نہیں ملے گی جنی دیر تک جڑے بندے دی غیبت کر دے وہ بندہ انہوں معاف نہ کر دے اس واسطے چوکا چورائیاں تے بیک کے لوکاں دیا پکڑیاں نہیں چھلنیاں چاہیے دیاں لوکاں دے جناب انہوں دی غیبت انہوں دیا گلہ نہیں لوکاں دے سامنے بیان کرنی چاہیے دیاں کہ جنہ دے بارے اگر وہ سنن انہوں تکلیف ہوئے اس واسطے خدا را آج میرے معاشرے دے اندر ایک برائی دیمت دی طرح پھیلی ہوئی ہے اس واسطے چاہے دو عورتوں نے تیسری دی غیبت شروع دو علماء عالم دین نے تیسری دی غیبت شروع دو چار دنیا دار لوگ بیٹھے نے چوتھے دی غیبت شروع اس واسطے خدا را اس برائی کو لو بچو آپ بھی بچو تو دوسرے نمی بچن دی تلقین کرو میرے کریم نبی نے ارشاد فرمایا زانی بندہ زنا کر کے توبہ کرے ہو سکتا ہے میرے رب دی توبہ قبول کر لے لیکن غیبت کرنے لے دی توبہ قبول نہیں ہو سکتی جنی دیر تک جڑے بندے دی غیبت کرتا رہے وہ بندہ انہوں معاف نہ انہی دیر تک دی توبہ قبول نہیں میرے لجپال تکریمہ کنے شاعت میں صحابہ تین چیزاں جدی اندر ہون گیاں میرے رب انہوں جنت عطا فرمائے گا اللہ دی رحمت ہوتا مقدر بن جائے گی صحابہ نے عرض کیا آقا تین چیزاں کیڑیاں نے میری سرکار نے فرمایا جڑا توڑے نہ توڑ دے ادنا جوڑ جڑا تو انہوں محروم کر دے انہوں عطا کرو پھر فرمایا جڑا توڑے دے ظلم کر دے انہوں معاف کر انہوں معاف کر دو فرمایا تین چیزاں جیدے اندر ہون گیا میرے رب انہوں جنت عطا فرمائے گا اس واسطے نفرتانو ختم کرو یار محبتانو فروغ دے وہ محبتان پھلاؤ سرکار دی امت میں اس وقت محبت دی لوڑے بڑے بڑے اسی بچھر گئے ایک دوسرے تو بڑی بڑی دور چلے گئے ساڑی اس دوری دا فائدہ کافرہ نے اٹھا لیا اس واسطے اگر آج بھی غالب ہونا چاندے ہو آج بھی اسلام دا پرچار پوری دنیا تک کرنا چاندے ہو تے متحد ہو جاؤ ایک ہو جاؤ ایک ہو جاؤ گے خدا دی قسمیں خدا بھی راضی ہو جائے گا مدینے والا مصطفیٰ اللہ تعالیٰ توفیق عمل عطا فرمائے